تحفۃ الفقراء، قصہ مرزا صاحباں۔ راوی دا دیس تے دانا آباد دی نگری۔ گل چھڑ پئی دانا آباد دی، ذرا سن میتھوں کن دھر۔ او تپا نیلی بار دا تے جگ مشہور نگر۔ رجواڑا کھرلاں ساہیاں، کِتا ارم قدر۔ پئی وسدی کدھی ڈیکدی، کھوہ رونقاں دولتاں زر۔ واہ گبھرو راوی دیس دے، گھڑ چڑھے بہادر نر۔ وچ کٹکاں پالے چونویں، روہیلے طاقتور۔ جد چڑھدا سیر شکار تے ساہیاں دا لشکر، جیویں دلیوں فوج سلیم دی چڑھ آوے دھائی کر۔ راء راہموں پریوں دیس دی، جگ منصف دانشور۔ اوہدی پئی پئی وچ جٹاتراں، چودھری بااثر۔ کھرلاں دیاں 21 موہیاں، سارے باقدر۔ پر کھونڈی راہموں راء دی، سب منن متھے دھر۔ راء ونجل ساہی کھرل دا، اک جگی پاہلا گھر۔ او موہری اپنی ونڈ دا تے پتی دا برسر۔ وچ دلی اکبر بادشاہ، مغل طاقتور۔ تے پرگنہ سی ملتان دا، صوبیدار ظفر۔ ایہہ واقعہ اٹھویں صدی دا، جیوں راوی دین خبر۔ اج 14ویں صدی، سراج نے وت پھولیا ایہہ دفتر۔ مرزے خان دی پیدائش۔ راء ونجل ساہی کھرل تے پج اللہ دا احسان۔ کھوہ جوہ ڈیرہ وکھرا وکھرا، ددھ پتر رنگ جہان۔ نوکر کامے آبرو، عزت شوکت شان۔ سجن ساک قبیلڑے، باہیں مان تران۔ دو پتر گھر اس دے، گل پھل ہکو ہان۔ وڈا سرجا خان سی، نکا مرزا خان۔ تریجی جائی بھین سی، 36 نام پچھان۔ بانکیاں جیہیاں صورتاں، ناز چڑھن پروان۔ ماں نصیباں انہاں دی نگری دی پردھان۔ سیال انہاں دے نانکے، ماما کھیوے خان۔ ٹبر ونجل خان دا سارا خوش عنوان۔ پر صورت مرزے خان دی چن 14ویں آسمان۔ جس دن مرزا جمیا سرو سہی بستان۔ دائیاں مائیاں شکل نوں ویکھ ہوئیاں قربان۔ سندر جیہی مورتی، نور ظہور نشان۔ واہ خالق سرجن ہاریا، حق اللہ سبحان۔ دیہی ٹکڑا نور دا، تک سورج چن شرمان۔ اکھیں گاہریاں مست الست تھیں، محویت وچ غلطان۔ جھنڈ معنبر عنبری، بخت اقبال ایان۔ اوہدے متھے اتے لکھیا حسن عشق پیمان۔ کوئی سچا موتی حسن دا صدفوں تھیا عیان۔ لکھ لعل نو لکھے اوس تھیں ہو جاون قربان۔ دھمیاں خوشیاں شادیاں عشقے دے دیوان۔ ونجارا منڈی حسن دی آ لتھا بن سامان۔ مسجدوں عالم دین نوں عزت نال بلان۔ کلمہ پاک رسول دا کن وچ پڑھی اذان۔ دائیاں عشق اخلاص دی گڑتی گھول پلان۔ گل وچ گنج العرش دا لکھ تعویذ بنھان۔ جگ دیوے پیا مبارکاں، اللہ جوڑے دا نگہبان۔ وچ چامل دھن بے اوڑکا ونجل کیتا دان۔ اس پنچ بلائے پنڈ دے، راء چودھری خانی خان۔ رج دان کریندے کمیاں پئے بھائی دین دیوان۔ گڑ شکر کھنڈ دیاں بوریاں ان منیاں پئے ورتان۔ اس حق پجایا رج کے سد ساری دھی دھیان۔ سن سن مانگت ڈھاڈھیے دوارے تے ڈگے آن۔ انہاں خالی کوئی نہ ٹوریا، او سیساں دیندے جان۔ جیوں جمدے مرزے خان دی پئے ساہی خوشی منان، انجے ویکھ سراج اخیر نوں ونج دیسن کھرل مکان۔ مرزے دا بچپن۔ بچپن مرزے خان دا کیا خوش بخت نشان۔ وچ ویہڑے جوتاں رونقاں، پروار تھیوے قربان۔ اوہنوں وچ پنگھوڑے رانگلے پئیاں دائیاں نفر کھڈان۔ او دیوں دیوں ودھیا جاوندا، کھنڈ مکھن گھت چٹان۔ پیریں پونیے، ہتھیں کنگنیاں تے کنیں در صمصان۔ گل ہیکلی ڈورا ریشمی، تعویذ سنہری جان۔ او گلاں کرے پیاریاں پئیاں دل نوں بھان سکھان۔ پھڑ انگلی مرزے خان دی بھائی دارے وچ لے جان۔ تک عشقا تیرے واسطے پیا پلدا مرزا خان۔ ہوسی صدقے تیرے نام تھی او لاجونت جوان۔ او پتلا حسن شباب دا ہوسی پاہلا وچ جہان۔ نو نہال سراج مجاز دا، پردھان چڑھے پروان۔ راونجل دی موت۔ مرزا سی 5 سال دا، راونجل پیا بیمار۔ کیتے بہوں علاج معالجے، کوئی نہ آیا کار۔ آ ڈھکی ساعت اجل دی، ملک الموت شکار۔ جندڑی ونجل خان دی پئی ترلے لوے ہزار۔ اوہدے کولے بیٹھے رہ گئے سجن رشتہ دار۔ پڑھ کلمہ پاک رسول دا، ونجل لنگھ گیا پار۔ خالی چھوڑ حویلیاں، محل مکان پسار۔ جاسیں اک دن غافلا، سٹ سرے تھیں بھار۔ اوڑک اس شطرنج دی، جاسیں بازی ہار۔ کدی سراج نہ ٹلے گا، جو لکھیا لکھن ہار۔ مرزے دا نانکے جانا۔ مرضی اللہ پاک دی، ونجل مر گیا۔ کٹھے ہوئے قبیلڑے، سجن ساک بھرا۔ جیوں دستور جہان دا، بیٹھے بھورا پا۔ سجن پار ارار دے، پہتے سن سنا۔ ماتم ونجل کھرل دا، سارے دیس کہا۔ بھاجی دار برادری، لنجڑاں تے اشنا۔ پر باندھے ساک قبیلڑے، کد تک ڈیرا لا۔ گھر آپو اپنے ٹر گئے، قل شریف پڑھا۔ کھیوے آکھیا بھین نوں، وکھریاں سد بہا۔ میں مرزے نوں لے جاونا، اپنے نال رلا۔ اوتھے اگے ہانی ایس دے، دوویں میر شمیر بھرا۔ رل نال انہاں دے کھیڈسی، سانوں وی چامل چا۔ نالے پڑھسی وچ مسیت دے، دیوس علم خدا۔ گوشے بیٹھ صلاح پکاؤندے، دوویں بھین بھرا۔ کہے نصیباں رو کے، ایہہ پائے وقت خدا۔ میں راضی ویرا میریا، تیری جیویں رضا۔ ایہہ جھگی اپنی بھین دی، جیویں وسدی آ تیویں وسا۔ ایہہ بچے تیرے اپنے، رکھ ایتھے یا لے جا۔ گل لگ مرزے خان نوں، وداع کریندی ماں۔ چاچے منہ سر چمدے، لین کلیجے لا۔ لے گئے مرزے خان نوں، مامے مامیاں چا۔ ویکھ سراج ہن عشق دا، چلن لگا دا۔ مقولہ شاعر۔ عشق شکاری اپنے، خوب وچھاوے جال۔ مرغ دلاں دے پکڑنا، ایس وچ فن کمال۔ ملیا اس فنکار نوں حربہ حسن جمال۔ رکھے نیناں بانکیاں، سوداگر وچ دلال۔ آپ رہے وچ گھات دے، زلف کمنداں ڈال۔ بھولے پنچھی پھس ونجن، تک دانے تل خال۔ دانشمنداں عاقلاں، دیوے جنہوں سکھال۔ اوہ عقل فکر دے آہلنے، ہتھیں چھڈن بال۔ دیندا اپنے قیدیاں مے تسلیم پیال۔ وت ہوگ رہائی انہاں دی، لاجواب سوال۔ ایسے حیلے ساز کے، ڈھب لیاوے ڈھال۔ اگ برساون رسکلے، ایسے فتنے دیندا ڈال۔ ہن مرزے نوں ٹور کے لے آیا ننہال۔ ویکھیں ہنے لیاوسی کھیوے شہر بھنجال۔ مرزا آیا نانکے، مامے ماسیاں نال۔ شادیاں ساری ٹابری، خوشیاں کرن سیال۔ چڑھ گئے چامل عشق نوں، مارے پیا دھمال۔ ڈوں ڈوں ڈونگے وج گئے، نوبتاں تے گھڑتال۔ پہلی واری نانکے آیا مرزا لال۔ منہ متھا سر چمدے سارے نانک وال۔ گھر گھر پھردا مہکدا، کھیڈدا ہانیاں نال۔ بھریواں راوی دیس دا، سوہنیاں بودیاں وال۔ مامے مامیاں ماسیاں، تک تک ہون نہال۔ اوہدیاں گلاں سنن پیاریاں، جھولیاں وچ بحال۔ کھیوا میر شمیر تھیں رکھے ودھ خیال۔ اکھے ہینی ہو گئی بھین دا، رہے سلامت لال۔ کھیوے گھر گھر چامل خان دے، جیوں مومنا عید ہلال۔ معلوم حال سراج خدا نوں، ہوسی کیویں مال۔